اللہ فرماندا ہے کہ میرا پروگرام یاد رکھے میں اودیاں عزتاں ودھائیاں میں اودیاں انہاں بندیاں نو اللہ تے میں آکھیا ان اکرمکم عند اللہ اتقاکم تے جیڑا اتقا ہوندا ہے جیڑا تقی تے متقی صاحب تقوا ہوندا ہے کدا ہی اللہ دے پروگرام دی کنڈ نہیں لگن دیندا بلکہ جیڑا اللہ دے پروگرام دا دشمن ہوے کدی اونوں اپنے نیڑے وی لگن تو اللہ کہ ان شانئک هو الابتر اے میرا پاک پیغمبر جیڑا تیرا دشمن ہے یعنی جیڑا تیرے پروگرام دا دشمن ہے باویں تیری شان دا دشمن ہے باویں تیرے مقام دا دشمن ہے باویں تیری جماعت دا دشمن ہے باویں تیری سنت دا دشمن ہے باویں تیرے قرآن والے خطاب دا دشمن ہے باویں تیری محفل دا دشمن ہے باویں تیری بزم دا دشمن ہے باویں تیرے مخزن تے مستر تے منبع تے معراج دا دشمن ہے باویں تیرے فتوے تے تقوی دا دشمن ہے باویں تیرے دعا حیا بقا دا دشمن ہے باویں تیری نماز آواز دا دشمن ہے باویں تیری ترقی تسلی تجلی دا دشمن ہے باویں تیری سوچ تے موج دا دشمن ہے باویں تیرے اندر تے باہر دا دشمن ہے باویں تیرے پر تے باہر دا دشمن ہے باویں تیرے حنین تے بدر دا دشمن ہے باویں تیرے صدیق تے عمر دا دشمن ہے باویں تیرے عنوان تے عثمان دا دشمن ہے باویں تیرے ولی تے علی دا دشمن ہے باویں تیری خدیجہ عتیقہ حبیبہ صدیقہ دا دشمن ہے باویں تیری نائمہ ناظمہ تے فاطمہ دا دشمن ہے باویں تیرے احباب و انوار و اطوار و اقدار و لیلو نہار تے موجو بہار دا دشمن ہے باویں تیرے اسم تے جسم تے قسم تے سنت تے رسم دا دشمن ہے باویں تیرے یعول تے معال تے ماضی تے حال و استقبال دا دشمن ہے باویں تیرے جواب و سوال دا دشمن ہے باویں تیرے قبول و ایجاب دا دشمن ہے باویں تیرے خطاب و ایاب و ذہاب و کتاب دا دشمن ہے باویں تیرے سلطان و دلیل و خلیل و برہان دا دشمن ہے باویں تیرے اعلان و اتقان دا دشمن ہے باویں تیرے بزم تے حزم تے تقریر دا دشمن ہے باویں تیری تصویر دا دشمن ہے باویں تیری تکبیر و تعلیل و تعریم و تعمیم و تخصیص و عموم و خصوص دا دشمن ہے باویں تیری تجلی تفضل تنور تطہر تعبد دا دشمن ہے باویں تیری تصب و تسبیح تے دشمن ہے باویں تیری تکبیر دا دشمن ہے باویں سپیکر دا دشمن ہے باویں جائیدہ بھی دشمن ہے باویں جائے مومن دا دشمن ہے جڑے موحد دا دشمن ہے جڑے تیرے سچے امتی دا دشمن ہے وہ میرا دشمن ہے میرے پروگرام دا دشمن ہے تے جڑا میرے پروگرام دا دشمن ہے میں پیانا نشان آقا هو الابتر میں آخر نا جڑا سپیکر دا دشمن ہے وہ سپیکر دا دشمن ہے جی قرآن پہ پڑھی اللہ اکبر ہاں دیکھو اللہ دا میں پروگرام والی جیڑی شے بھی دیتی ہے بے عیب دیتی ہے یہ میں تانوں دیتا ہے پروگرام ول پروگرام نو چلاون والے نوجوان میں انہاں دے بارے بھی آتا پیا میرے پاک پیغمبر لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار جڑے ہوئے نبی تے بھی ہوئے تے نبی دے شاگرداں دے اوتے بھی ہوئے مہاجرین دے اوتے بھی ہوئے تے انصار دے اوتے بھی ہوئے ابو بکر صدیق مہاجر ہے کہ نہیں بولو حضرت عمر فاروق مہاجر ہے کہ نہیں حضرت عثمان مہاجر ہے کہ نہیں حضرت علی مہاجر ہے کہ نہیں یہ مہاجر ہوئے یا کہاں مہاجرانو سینے نال لاون والے انصار ہوئے اللہ فرماتا ہے لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار میرا جڑے ویلے انعام ہوئے
مہاجرہ تے انصاریہ تے بھی نال ہویا ہے کیوں ہویا ہے اللہ فرماندا ہے الذین تبعوا فی ساعۃ العسرا کیوں جو نال نال ودے ہویا ہن اتبعوا ہو جتھے میرا پیغمبر پیر رکھدا ہی میرے پیغمبر دے نقش قدم تے چلن والے آن میرے پروگرام نو منن والے آن والمیاں جیڑے ویلے پرنالا رحمت دا آندا رہیا ہے وال آیات محمد دے اوتے تے نال نال چھوٹیاں چھوٹیاں کڑیاں نال نال تے پیچھے پیچھے تے سجے کھبے ٹرن والے دے اوتے بھی آ گئی تے جڑے واٹے